بسم اللہ الرحمن الرحیم۔ نعمت کدے دے ناظرین، جی آیاں نوں تے السلام علیکم۔ ناظرین، اج میں تہاڈے لئی گرمیاں دا خاص تحفہ مصالحے والی بھنڈی بناؤن دا طریقہ لے کے آئی ہاں، جیہڑا تسی بناؤ گے تے بہت زیادہ انجوائے کرو گے۔ برصغیر پاک و ہند وچ مصالحہ دار بھنڈی جیہڑی آ نا، گرمیاں دے وچ بہت پسند کیتی جاندی اے۔ ایہدے لئی جیہڑے سانوں انگریڈینٹس چاہیدے آ، اناردانہ، ادرک، لہسن تے سبز مرچاں نیں۔ ایہناں نوں اسی تے ہاون دستے وچ یا کونڈی ڈنڈے نال کٹ کے تے ایہدا مصالحہ بناواں گے، جیہڑا کہ اسی بھنڈیاں دے وچ بھراں گے۔ جدوں تسی ایہہ مصالحہ دار بھنڈی بناؤ گے تے بہت زیادہ انجوائے کرو گے۔ میری اس ریسپی نوں یقیناً تسی بہت زیادہ پسند کرو گے۔ بھنڈی نوں اسی صاف کر کے، اچھی طرح دھو کے تے ایہنوں اچھی طرح خشک کر لیا۔ ایہدے درمیان چ اسی کٹ لا لواں گے۔ اناردانے نوں اسی کونڈی دے وچ پا کے تے اچھی طرح کٹ لاں گے، وچ سبز مرچاں پا لواں گے۔ اس مصالحے نوں اسی اچھی طرح رگڑ کے باریک کر لینا اے۔ جنا زیادہ باریک ہوئے گا، اونے زیادہ جیہڑا اے نا تہاڈی بھنڈی دے وچ زیادہ اچھا سواد رہے گا، اچھا ٹیکسچر ہوئے گا تے بھنڈی دے وچ اونا زیادہ رہے گا، جنا باریک مصالحہ بناؤ گے۔ اناردانے، سبز مرچاں نوں کٹ کے اسی ایہدے وچ دھنیا، ادرک تے لہسن پا لیا وا۔ گرم مصالحہ، لال مرچاں تے نمک جیہڑا اے نا، اوہ اسی ایہدے وچ پا لواں گے۔ پا کے باریک کٹ کے اسی ایہدا مصالحہ بنا لواں گے۔ فیر اسی مصالحے نوں نا بھنڈی دے وچ بھراں گے۔ اسی اج جیہڑی ایہہ ڈش بناواں گے، بالکل دیسی طریقے نال، خالص چیزاں نال بناواں گے۔ ایہدے وچ کوئی آرٹیفیشل چیز نہیں پاواں گے۔ تسی ایہہ جیہڑی نا بھنڈی بنا کے کھاؤ گے تے تہانوں بڑا سواد آئے گا، بہت زیادہ تعریف سمیٹو گے۔ گرمیاں دیاں دوپہراں وچ یا شاماں وچ تندور دی روٹی نال بھنڈی جیہڑی اے نا بنی ہوئے اس طریقے نال تے بہت زیادہ سواد دیندی آ۔ ساڈے جیہڑے آ نا سینٹرل پنجاب تے جنوبی پنجاب دے لوک گرمیاں دیاں دوپہراں وچ تندور دی روٹی نال بھنڈی کھانا بہت زیادہ پسند کردے آ۔ ایہہ اک خاص طریقہ آ پنجابیاں دا جیہڑا نا بھنڈی بناؤن دا، جیہڑا میں اج تہاڈے لئی لے کے آئی ہاں۔ بھنڈی نوں اسی کٹ لا کے اس طرح انگلی دے نال نا مصالحے نوں وچ بھر لواں گے۔ کٹ جیہڑا اے نا تسی بہت زیادہ گہرا نہیں لاؤنا، کیونکہ اگر تسی بہت زیادہ گہرا کٹ لاؤ گے تے تہاڈی بھنڈی فرائی کردیاں ہویاں کھل جائے گی، مصالحہ سارا نکل جائے گا۔ اس طریقے نال اسی مصالحہ وچ بھر کے ایہنوں اچھی طرح گھٹ کے بند کر لینا تے فیر اسی ایہنوں نا فرائی کر کے تے ایہدی ہانڈی بناؤنی اے۔ ایہہ اینا مزیدار طریقہ آ بھنڈی بناؤن دا، بڑا ہی قدیم، صدیاں پرانا طریقہ آ۔ اس طرح دی بنی ہوئی بھنڈی جیہڑی اے نا بہت زیادہ پسند کیتی جاندی اے، لوک ایہنوں بہت شوق نال کھاندے نیں۔ گرمیاں دے وچ جیہڑی اے نا تہانوں پتہ اے کہ کراریاں ہانڈیاں جیہڑیاں بہت سواد دیندیاں اے۔ چاٹی دی لسی ہوئے، تندور دی روٹی ہوئے، نال بھنڈی اس طریقے نال بنی ہوئے تے بہت زیادہ مزہ دیندی اے۔ تسی میرے طریقے نال بھنڈی بناؤ گے تے بہت زیادہ انجوائے کرو گے۔ کڑاہی دے وچ اسی گھیو پا لیا وا۔ گھیو یا تیل یا آئل، جیہڑی وی چیز تسی استعمال کرنی آ، اوہ تسی اپنی مرضی نال استعمال کر سکدے جے۔ اک بھنڈی وچ پا کے میں تیل نوں چیک کر لیا، اوہ بالکل نا گرم ہو گیا۔ ہن اسی ایہدے وچ نا اپنی بھنڈی پا کے فرائی کر لاں گے۔ بھنڈی نوں تسی بالکل شیلو فرائی کرنا وا، بہت زیادہ جیہڑی اے نا فرائی نہیں کرنی۔ اس طرح اسی وچ پا کے تے ایہنوں بھنڈی نوں فرائی کر لواں گے۔ اگر تہانوں میریاں ریسپیز پسند آؤن تے تسی ایہناں نوں لائک، شیئر تے سبسکرائب ضرور کریا کرو۔ کمنٹس دے وچ اپنی رائے دا اظہار کریا کرو۔ اگر تسی میریاں غلطیاں پوائنٹ آؤٹ کرو گے تے ایہدے نال مینوں اصلاح دا موقع ملے گا۔ تہاڈے کمنٹس میری طاقت نیں۔ بھنڈیاں ساڈیاں فرائی ہو گئیاں۔ فرائی کرن توں بعد اسی جیہڑا اناردانے تے لہسن ادرک دا مصالحہ اسی بنایا سی باقی دا، اوہ جیہڑا نا اسی فرائی کر لواں گے مصالحہ بناؤن توں پہلوں، تاکہ اناردانے دا ایکول جیہڑا نا سواد ساری ہانڈی دے وچ ہووے۔ اس مصالحے نوں اسی تھوڑی دیر فرائی کر کے فیر ایہدے وچ کٹیا ہویا پیاز پاواں گے۔ بعض لوک بھنڈی مصالحے دے وچ نا زیادہ پیاز پسند کردے نیں، بعض لوک گھٹ پیاز پسند کردے نیں۔ اس واسطے تسی جیہڑا نا اپنی نیڈ دے مطابق، اپنی ضرورت دے مطابق جیہڑا نا پیاز پا لو۔ مصالحے نوں فرائی کرن توں بعد اسی ایہدے وچ اپنا پیاز پا لواں گے۔ پیاز پا کے اسی ایہنوں نا گلابی کر لواں گے۔ اینا کو زیادہ ایہنوں فرائی کراں گے کہ ایہدا گلابی براؤن ہو جائے۔ پیاز نوں فرائی کرن توں بعد اسی ایہدے وچ جیہڑا اے نا نمک، ہلدی، لال مرچاں، کٹیا ہویا گرم مصالحہ تے ادھی پیالی نال دہیں پا کے تے مرچاں سبز تے ٹماٹر جیہڑے کٹے ہوئے آ اوہ پا کے تے ایہدا مصالحہ بنا لواں گے۔ اسی ایہدے وچ، اس بھنڈی دے وچ اسی جیہڑے نا کوئی آرٹیفیشل مصالحہ، کوئی جیہڑا اے نا ٹیسٹ انہینسر نہیں پاؤنا۔ ایہہ بھنڈی جیہڑی اے نا ساڈی بالکل ساڈیاں نیچرل چیزاں دا سواد دے گی۔ مصالحے نوں اسی اچھی طرح بھن لواں گے۔ ایہنوں تھوڑی دیر دم دے کے نا پیازاں نوں نرم ہون تک جیہڑا نا ایہنوں بھناں گے، جیہڑے ٹماٹر وی گل جان تے نرمی نال جیہڑا نا مصالحہ بن جاوے۔ ہن ہلکا ہلکا جیہڑا نا اوہنے تیل وی چھڈ دتا اے مصالحے نے تے مصالحہ تقریباً ساڈا بھج وی گیا اے۔ ایہدے وچ اسی ہن اپنی بھنڈی پا کے تے اوہنوں تھوڑی دیر لئی دم تے رکھاں گے تاکہ مصالحے دا تے بھنڈی دا سواد جیہڑا نا آپس چ رچ وس جائے تے ایہدا ٹیسٹ جیہڑا نا بیلنس ہو جائے۔ فرائی کیتی ہوئی بھنڈی اسی ہن مصالحے دے وچ مکس کراں گے۔ میں پہلے وی تہانوں ریکویسٹ کیتی اے کہ مصالحہ جیہڑا اے نا بناؤن لئی اگر پیاز تسی تھوڑا استعمال کرنا چاہو تے اوہ وی کر سکدے جے۔ مینوں چونکہ ساڈے گھراں وچ زیادہ پیاز دا مصالحہ والی بھنڈی پسند کیتی جاندی اے، اس واسطے میں زیادہ مصالحے والی بھنڈی بنائی اے۔ ایہہ اینی مزیدار بھنڈی تیار ہوئی اے، ایہدی خوشبو اینی مزیدار آ۔ تسی بناؤ گے تے بہت انجوائے کرو گے۔ ہن اس بھنڈی نوں اسی 10 منٹ لئی نا دم دے داں گے تاکہ بھنڈی دا تے مصالحے دا نا جیہڑا ٹیسٹ اے آپس چ رچ وس جائے۔ لو جی، زبردست قسم دی مصالحے دار بھنڈی ساڈی تیار ہو گئی اے۔ ایہہ بھنڈی تسی ہن ڈنر، لنچ یا صبح ناشتے وچ پراٹھیاں نال کھاؤ، ہر طرح بہت زیادہ مزہ دے گی۔ اگر تہانوں میری ریسیپی پسند آئے تے لائک، شیئر تے سبسکرائب ضرور کریا جے۔ میری کوشش اے کہ پاکستان انڈو پاک دا جیہڑا نا کلچر، اوہنوں پروموٹ کیتا جائے پوری دنیا دے وچ۔ ساڈے کھانے، جداں اسی KFC تے دوسریاں چیزاں دے، دوسرے لوکاں دے کھانے کھانے آں، اسے طرح ساڈے کھانیاں نوں لوک پسند کرن تے ساڈا کلچر پروموٹ ہوئے۔ یقیناً تسی اس میری کوشش دے وچ میرا ساتھ دؤ گے تے میری ریسیپیز، اینی مزیدار بھنڈی تیار ہوئی اے کہ میرے نا ویکھ کے تے منہ وچ پانی آ رہیا وا ہن فیر۔ جدوں تسی ایہہ بناؤ گے، فیر تسی وی بہت زیادہ انجوائے کرو گے۔ اگر تہانوں میری ریسیپیز پسند ہون، لائک، شیئر، سبسکرائب ضرور کرو۔ کمنٹس دے وچ اپنی رائے دا اظہار کرو۔ مینوں اپنیاں دعاواں وچ یاد رکھو۔ اگلی ریسیپی تک اجازت دیو۔ اللہ حافظ۔